بسم اللہ الرحمن الرحیم الحمد لک یا رب العالمین والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم صدق اللہ العظیم ثم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والبرہان الرشید الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین ثم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والبرہان الرشید یوم ندعو کل اناس بامامہم صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی حضرات انتہائی محبت اور عقیدت کے ساتھ مل کے درود و سلام کا نذرانہ پیش فرمائیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ انتہائی عزت و تکریم کے لائق زینت محفل سعادات کرام، معزز و مکرم علماء کرام، قابل صد احترام ذوی الاحتشام برادران اسلام، اللہ رب العزت کی فضل و توفیق سے ہم سب آج کی اس خوبصورت سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میں شریک ہیں۔ میری دعا ہے خلاق عالم ہم سب کا حاضر ہونا اپنی بلند بارگاہ میں قبول و منظور فرمائے۔ ایک حدیث شریف تو میں گفتگو دا آغاز کراں گا۔ حضور سرور عالم نور مجسم رسول مکرم صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم، آپ نے ارشاد فرمایا من صلی علیہ مئتن، فرمایا جڑا بندہ میری ذات دے اتے 100 مرتبہ درود و سلام پڑھے، کتب اللہ بین عینیہ، اللہ تعالیٰ اس دیاں دونوں اکھاں دے درمیان یعنی ایتھے متھے تے لکھ چھڑدا ہے براءتم من النار و براءتم من النفاق، کہ اے بندہ منافقت تو بھی آزاد ہے تے جہنم تو بھی آزاد ہے۔ 100 مرتبہ درود و سلام پڑھن دی یہ فضیلت ہے، اگر کوئی زیادہ پڑھے تو اس دی برکات و فضائل بے شمار نے۔ اللہ تعالیٰ مینوں اور تانوں سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان مکرم، آؤ سب تو پہلے میلاد شریف دی بات آپ دی خدمت دے اندر عرض کراں۔ اللہ رب العزت نے اس کائنات عالم تے بڑے اپنے فضل اور کرم فرمائے، جننے فضل اور کرم ہیں نا، اگر انہوں ایک پاسے رکھ لیا جائے اور دوسرے پاسے اللہ دا او فضل جنہوں مصطفیٰ آکھیا جاندہ ہے، اگر او کر لیا جائے نا تو سارے فضل کرم انہوں تو ود مقام و رتبہ اور شان میرے مصطفیٰ دا ہے۔ سب تو افضل و اعلیٰ تیرے تے میرے حبیب مکرم صلی اللہ علیہ وسلم دی ذات ہے، اور آپ دی تشریف آوری، آپ دی جلوہ گری، آپ دا ظہور، آپ دی آمد، آپ دی ولادت، سمجھ آئی نا؟ اے اللہ دا بہت بڑا فضل اور کرم ہے۔ جننے فضل ہیں نا، انہاں سب تو بڑا فضل نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد شریفہ ہے۔ اس واسطے اہل ایمان، اہل محبت، اہل عشق، اہل نسبت او نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی آمد، آپ دا ظہور، آپ دی جلوہ گری، یہ دا جدو مہینہ آوے تے بڑی خوش ہو جاندے نے، سمجھ آئی نا؟ بڑی ذکر و سرور دیاں محفلوں سے جاندے نے۔ او دی وجہ یہی ہے کہ یہ مسلمان سمجھ دے نے کہ اگر حضور نہ ہوندے تے کچھ بھی نہیں سی ہونا۔ آواز کمزور آ لیے فرنٹ سیٹاں والےاں دی ذرا میرے حال ویکھو میرا بچہ، اگر حضور نہ ہوندے تے کچھ بھی نہیں سی ہونا۔ یہ سارے کرم، سارے برکات، سب فضائل، سب شانہ جو اللہ نے عطا فرمائیاں نے، یہ اپنے حبیب مکرم دے صدقے دے نال ہی عطا فرمائیاں نے۔ سمجھ آ رہی ہے؟ اس واسطے مسلمان بڑے خوش ہوندے نے کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی جلوہ گری دا مہینہ ہے، لہٰذا حضور دی آمد دا مہینہ ہے، تینوں خوشی دے نال ذرا سیلیبریٹ کیتا جائے، منایا جائے۔
توجہ ہے بھی سب حضرات دی جنہیں فرنٹ سیٹاں دے بیٹھے ہو عزیزان مکرم اسے دے پیش نظر اے ساڈے احباب بھی میلاد دی محفل سجا لئی اور یقیناً اج دے اندر سکھن گے کہ اسی آن والے دنوں دے اندر کی کرنا ہے. سمجھ آئی نا؟ میں کچھ عرض کراں گا لیکن چونکہ یہ ایک بنیادی بات ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد منانا، میلاد ولادت نو کہندے نے، آمد، جلوہ گری، دنیا تے ظہور، یہ میلاد منانا کوئی ایڈا ہی ضروری ہے. میں کہا یار میں تینوں کچھ وجوہات دس چھڑنا، جے تیری سمجھ آ جائے تو میلاد منا لیں، تے جے نہ آوے تو پھر تینوں سبق اور سنا چھڑاں گے. سمجھ آ رہی ہے نا جی؟ دوستان گرامی یہ گل طے شدہ ہے کہ اگر میرے حضور صلی اللہ علیہ وسلم نہ آندے نا تے آج ساڑیاں موجاں تے بہاراں کوئی نہیں سی ہونی. لیکن کچھ ایسیاں باتاں نے جنہاں نو سوچ کے بندہ مجبور ہو جاتا ہے کہ نہیں یار حضور دی آمد دا ذکر ضرور کرنا چاہیے، خوش ہونا چاہیے. جڑا نہیں مانتا وہ بھی منن تے مجبور ہو جاتا. کیویں؟ میں کہا جناب اے ماں پیو دے نال تانوں محبت ہے نا؟ جی بالکل محبت تے ہے. میں کہا نبی پاک دی آمد تو پہلے کوئی تاریخ پڑھ کے دیکھ لے، او دے اندر موجود ہے کہ لوگ اپنے ماں باپ نو منڈی دے وچ ویچ چھڑ دے سن. توجہ ہے سب حضرات دی؟ اپنے ماں باپ نو ویچ چھڑ دے سن منڈی دے وچ. جس ویلے میرے آقا جلوہ گر ہوئے نا تے آپ نے فرمایا بھئی یہ ماں باپ ویچن واسطے نہیں ہوندے. تے پوچھیا بھی ویچن واسطے نہیں تے پھر انہاں دا کرنا کی ہے؟ فرمایا انہاں نو گھر رکھو، انہاں دی خدمت کرو، انہاں دا چہرہ دیکھو گے اللہ تانوں قبول آئیدہ ثواب عطا فرما چھڑے گا. اے میرے حبیب مکرم نے دسے ہے. اس تو بعد اس جہان عالم دے لوکاں نو پتہ لگا بھی ماں باپ دا اے رتبہ ہے. اس تو پہلے تے کوئی نہیں سی پتا. تے آج جیڑا اپنے ماں باپ نال پیار کردا ہے نا، میں کیا بچڑیا تیرے اس پیار دے پیچھے حضور دی آمدی نہیں. بھائی جس کو سمجھ آ رہی ہے ہاتھ سر ہلا کے گزارا نہ کرے جناب مہربانی. اے ماں باپ دا جڑا تو پیار کرنا ہے نا تے گھر دے وچ نے تے ماں باپ تینوں ویکھ کے تے تو انہاں نوں ویکھ کے خوش ہونا ہے. اے دے پیچھے ایک لاجک ہے اور وہ حضور دی آمد ہے. اگر حضور جلوہ گر نہ ہوندے، سانوں یہ گل نہ دس دے تے کنے ماں باپ نہ پیار کرنا سی. اگر اج کر دے پے ہو نا تے پھر میلاد دا مہینہ آوے نا تے اس نبی تے رج رج درود پڑھیا کر بھئی حبیبہ تسی آئے ہو تے اسی ماں باپ نہ پیار کرنا شروع کیتا ہے. جناب سمجھ آ رہی ہے جناب؟ نمبر ایک پہلی بات ہے. ہن دوسری بات ہے اے ساڈے گھر دے اندر تسی ویکھیا ہونا ہے بیٹیاں ہوندیاں نے. بیٹی اللہ دی رحمت ہے نا. نبی پاک علیہ السلام نے اس بات کو ارشاد فرمایا جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں 3 یا 4 دیتی، ایک دے بارے بھی یہی ہے تو زیادہ دے بارے بھی یہی ہے. اس بندے نے اپنی بیٹی دی تربیت کی تھی اور او دی سنت دے مطابق شادی کر چھڑی. فرمایا قیامت والے دیہاڑے وہ بندہ میرے نال انج موڈا جوڑ کے کھلوئے گا بے وچوں بندہ تے بندہ ہوا بھی نہیں ٹاپ سکدی. توجہ نہیں، موڈا جوڑ کے کھلوئے گا. یہ میرے حضور نے فرمایا ہے. اے بیٹی انہوں باپ اپنے ہتھاں دے نال زندہ دفن کر چھڑدا سی. کیوں بھئی؟ یہ گل ہے نا کوئی نہیں. حضرت داہیہ کلبی 70 بیٹیاں اپنے ہاتھ دے نال دفن فرمائیاں اور جس ویلے کلمہ پڑھیا تھی اینا روئے. حضور نے فرمایا کیوں رونا ہے؟ فرمایا یا رسول اللہ کلمہ تے میں پڑھ لیا ہے لیکن میرا جرم ایڈا وڈا ہے کہ مینوں لگدا ہے کہ میں نا شاید سرے نہ لگا. او دل دے وچ آ جاندی نا گل. حضور نے فرمایا 10 کی ہویا ہے. انہیں داستان سنائی کہندا جی میں اپنی 70 تیاں اپنے ہاتھاں دے نال دفن کیتیاں نے. اور ایک گل تے ایسی سنائی کہ حضور بھی رون لگ پے. کہنے لگے میں لمبے سفر تے گیا سا تے میری بیوی حاملہ سی. مینوں اوتھے اتنا عرصہ لگ گیا کہ جدوں میں آیا نا تے میری بیٹی چلن دے قابل سی. میری بیوی نے جدوں اس بیٹی نو جنم دیتا تو انہیں کسے نہیں دسیا بھئی یہ تے تیاں دے دشمن نے انہاں تے پور چھڑنی ہے، لکائی رکھیا. تے جس دن میں گھر آ کے بوہا کھڑکایا ہے نا تے اس سے میرے تھی نے بوہا کھولے ہے. توجہ نہیں فرما رہے. چلن دے قابل ہو گئی. تے او دی ماں نے انہوں سمجھایا سی بھی تیرے باپ نے آنا تے رج رج پیو نہ پیار کریں. او میرے قدمی لپٹے، میرے ہاتھ چومے، میرے سینے لگے، میرا متھا چومے، میرا باپا آیا ہے. لیکن انہوں نے آکھیا مینوں تو سمجھ ہی کوئی نہیں سی بھی یہ اتنا پیار کر دی میں کی کرنا ہے. کہندا میں دوے دن انہوں تیار کیتا ہے، تیار کر کے میں اپنے ہاتھ نال لے کے ٹر پیا. میری بیوی کہہ دی رہی انہوں کچھ نہ رکھی. میں کہا چھڑ دے میری اپنی رسم ہے. جدوں میں صحرا دے وچ پہنچ گیا تے میری تھی مینوں راہ دے وچ آکھے ابا کیوں دھوپ تے جاندا پیا ہے؟ تیرے اتنے سورج پیندا مینوں نہیں چنگا لگدا. انج دا میرے نال پیار کردی سی. جدوں میں ٹویا کٹن دے میرے اتنے مٹی پوے تے او ننے ننے ہتھاں دے نال اپنے باپ دے چہرے تو آ کے مٹی ہٹاوے. او بابا کی کردا پیا ہے؟ تیرے اتنے مٹی پیندی مینوں چنگی نہیں لگدی پئی.
نبی پاک نے جدو سنیا کہ آپ دیا مبارک اکھاں چو آنسو آ گئے، کہنے لگے جدو میں ٹوئے دے میں کھلار کے ہوتے مٹی سٹنا شروع کی تھی نا تے او جڑی میری تھی ہے انہیں میں نے ایک کوئی گال کی تھی، انہیں آکھے ابا میں نے داستا صحیح میرا قصور کیا ہے کہ آج تو میں نے پوری جانا میں نے میرا قصور تے داس دے۔ کہنے لگے یا رسول اللہ دیا چیکا آج تک میں نے بے سکون کر رہی ہیں، میں نے نہیں پتا کہ میں کی کر بیٹھا، لیکن اس ویلے تے رسم چل دی سی یا رسول اللہ میں نے آج تی بھی بڑی یاد آن دی، لیکن میرا جرم بہت بڑا ہے۔ نبی پاک بھی بڑا روئے، بڑا ہی روئے، اور اس تیارے سنا۔ اس تو بعد میرے محبوب نے فرمایا، آپ نے ارشاد فرمایا ہے بندہ خدا جرم تو تیرا واقعہ ہی بہت بڑا ہے، لیکن یاد رکھ جے دے لاڑ لاگے ہیں نا اللہ تعالیٰ تینوں جنت ضرور عطا فرما چھڑے۔ آواز کمزوراں والی ہے، ذرا چوکے بولو سبحان اللہ پیار دے نال۔ اے انداز چل رہا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے اپنی تیاں دے نال انہوں اپنے ہتھاں دے نال انہوں دا باپ دفن کر دیندا ہے، لیکن میرے حبیب ہوئے جلوہ گر۔ نہیں آواز کمزورا، سجے کھبے نہ ویکھو یار مہربانی کرو، کئیاں دی اکھاں چوں اتھرو آ گئے نا محفل دے وچ یہ کچھ ہی ہوندا ہے، سمجھ آئی نا؟ مالک نو ایک دا اتھرو بھی قبول ہو گیا تے محفل قبول ہو جانی ہے۔ چوپ پیشاب بن کے نہ بیٹھو، آپا اونا شاواں نو منن والے ہیں جڑا نیزیاں تے چڑھ کے بولدے رہ گئے میں جناب، سمجھ آ رہی؟ ذرا جاگ کے بیٹھنا۔ گرامی قدر حضرات، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج تو بعد رسم بند ختم، حضور نے دسیا ہے بیٹی اللہ دی رحمت ہے، سمجھ آ رہی ہے؟ انہاں بیٹیاں دے بڑے فضائل، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی پتر بھی سن، لیکن سب تو ود پیار تیاں نال ہی فرمایا ہے، سمجھ آئے گا؟ ایسے واسطے فرمایا فاطمہ تو بدعت منی، فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ اے نبی پاک اپنی امت دی تربیت فرما رہے ہیں۔ گرامی قدر حضرات، اس دن تو آج تک مسلمان باپ اپنی بیٹی دے نال محبت کرتا ہے، اور اے حضور دا فرمان ہے سن، فرمایا بندیا جس لے کروں باہر جامیں نا تو پھر گھر واپس آویں، جیڑی شے اپنے بچیاں واسطے لے آویں نا ابتدا اپنی تھی تو کریا کر۔ آواز پھر مٹھی ہو گئی ہے جناب، فرمایا ابتدا اپنی تیاں تو کریا کر، سمجھ آئی نا؟ یہ تیاں تیرے گھر مہمان ہوندے نے، رب دا حکم ہے، سمجھ آئی نا؟ ورنہ کوئی اپنی تھی نو کسی دے نال نہ ٹورے، اے اللہ دا حکم ہے تے اسی تاں ٹور چھڑنے ہاں، سمجھ آ رہی نا؟ جننے دن ہے نا دی خدمت کر، یہ خدا دی رحمت ہے۔ صوفیانہ نکتہ اے وے جس کر تیاں ہوندیاں نے نا اس گھر دا رزق نہیں کدی موکدا، توجہ نہیں؟ جس کر تیاں ہوندیاں نے کدی رزق نہیں مکدا، لیکن ایداں دے چبڑ بھی موجود نے جڑے اپنی بڈھی نو کہندے نے دو تیاں جمیاں نہیں، ہن تیسری جمی تو میں طلاق دیاں گا۔ اور میں کہا بے غیرتا تینوں ایسے گل دا نہیں پتا، میڈیکلی پوائنٹ دے نال مرد دے اندر کوئی کمی ہوندی ہے جس وجہ تو بیٹا پیدا نہیں ہوندا، کمی تیرے اندر ہے تے بک بک بھی تو کرنا ہے، مینوں اختیار ہو میں ٹوٹے کر کے تیرے کتیاں نو پا دیاں، قصور بھی تیرا تے پونکنا بھی تو ہے۔ اوے جدو تیرے گھر رزق آوے تے کہنا ہے اللہ دی رحمت ہور آوے، اوے بیٹی بھی اللہ دی رحمت اینو بھی ہور منگ لیا کرنا۔ نعرہ رسال، نعرہ بولو بھی بولو، نعرہ حیدری۔ اللہ آپ کو سلامتی عطا فرمائے۔ توجہ ہے بھی صاحب رات کی؟ گرامی قدر حضرات، نبی پاک علیہ السلام نے فرمایا نا اینج نہیں کرنا، اے تیاں نے خدا دی رحمت ہے، اور ہر شاید یہ ابتدا اینا تو کریا کرو، اینا دے نال شفقت و پیار و محبت دے نال پیش آیا کرو۔ آج جیڑا تو تیاں دے نال پیار کرنا اور بیٹی تیرے سینے تے بہ کے کھیڑ دیئے چھوٹی عمر دے وچ، کنا پیار کر دیو اپنی تھی دے نال، یہ تینوں سکھایا کہ میں ہسٹری تے دس دیئے پیو اپنی ہتھی پوردا سی۔ آخے میرے حضور جدو دنیا تے آئے نا، یار جڑی محفل ہے اس محفل تے ہاتھ چوک کے بولنا آج، میرے حضور جدو دنیا تے آئے آپ نے آ کے دسے ہے تیاں دے نال آدھا بہترام اور محبت دے نال پیش آؤ۔ تو میں کہا جے تیاں پیاریاں لگ دیاں نے نا تو پھر میلاد ضرور منایا کر، بھی حضور تسی نہ ہوندے تو سانو کہنے دسنا سی تیاں نہ پیار کرنا ہے۔ توجہ نہیں فرما رہے آپ حضرات؟ اس واسطے میلاد منانا ضروری ہے۔ ساڈے گھراں دے ماں باپ دی رونق آئی تے حضور دے نال، تیاں دی رونق آئی تے حضور دے نال۔ اور اگلی گل بھی سن لو نا، اگلی گل بھی سن لو، تسی قرآن پڑھ کے ویکھ لو۔ یہ تیسری وجہ دسن لگیا جے میلاد آپ کیوں کرنے ہیں، کیوں ضروری ہے۔ تیسری وجہ قرآن پڑھ کے ویکھو، پہلیاں امتاں جدو کیتے نا گناہ، کسے تے اللہ نے پتھر وسائے، وَأَمْطَرْنَا عَلَيْهِمْ حِجَارَةً مِّن سِجِّيلٍ مَّنضُودٍ، اللہ فرماندا چنجانے پتھر وسا کے اسی انہاں نوں پاڑ پاڑ کے مار چھڑیا ساریاں، آسمان تو بارش وسی۔
کئیاں دے بارے اللہ نے فرمایا کونو قرادتن خاسئین، فرمایا باندر بن جاؤ، باندر تے سور تے خنزیر بنا چھڑیا، اللہ دا عذاب آیا۔ اور کئیاں دے بارے اللہ نے فرمایا فخسفنا بہی وبدارہ الارض، فرمایا کراں سمیت شہراں سمیت اسی انہاں نو زمین دے وچ دنسا کے تباہ و برباد کر کے رکھ دیتا ہے، بستیاں تے شہر الٹ کے رکھ دیتے۔ کیوں؟ توجہ میرے حال توجہ، کیوں؟ آخر یہ گناہ کر دے سن، کیڑے؟ کوئی بدکاری کردا سی یعنی زنا دی لعنت وچ مبتلا ہے، کوئی شرابی ہے، کوئی نبیاں دے بے ادب ہے تے نبیاں دیاں گلاں نہیں ماندے۔ میں آکھیا اگر انہاں وجہ تو عذاب آیا ہے، ایمانی قرآنی مینوں دس اے امت کیا بدکاری لوگ نہیں کر رہے؟ اے امت کیا نبی پاک دی نافرمانی نہیں کر رہے؟ اے امت کیا لوگ شراب نہیں پی رہے؟ جنہاں نو اللہ بچاوے وہ بچ دے نے، باقی ایک تعداد ہے جو یہ کر رہے ہیں، لیکن انہاں تے عذاب آیا، کوئی باندر بنیا، کوئی سور اور خنزیر بنیا، کوئی شہراں سمیت برباد کر دیتا گیا۔ وہ تو کیویں بچ گیا ہے؟ تو طاقتور ہے، تو وڈیرا ہے، تو بچیا کیویں؟ آخے مینوں نہیں پتا۔ میں کیا سن تے میلاد منایا کر، سڑیا نہ کر میلاد دے جھنڈے ویکھ کے۔ کے بولو ذرا جے سمجھ آوے، کوئی بندہ ہاتھ تھلے نہ رکھے، گوڑے چھڑ کے بیٹھو تھوڑیا۔ فرمایا اس واسطے اے عذاب ہوندا ہے۔ ادھر دیکھو اللہ نے قرآن فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم، جملے تے ہاتھ تھلے نہ رہے۔ فرمایا حبیب اوے انہاں نو عذاب کیویں دیواں جنہاں دے وچ تو وسدا پیا ہے؟ بولو یار، منہ کٹی بیٹھے ہو، خیر ہے؟ کوئی گل سمجھ آ رہی ہے؟ اچھا کئی بندے آئیں جی ہاتھ چکی جاندے نے، ایویں کیتی جاندے نے، یہ تہاڈا ہی فائدہ ہونا ہے۔ سبحان اللہ کہو ایک باری پیار دے نال۔ ایڈے ڈھلے بیٹھے ہو، 12 بجے تہاڈی جان چھوڑ جانی ہے جناب۔ ہاں میں پہلے عرض کیتا سی بھی 12 بجے تک تہاڈا سپیکر میرے کول، اس تو بعد تہاڈا۔ اور نوجوانوں دا اللہ بھلا فرمائے کہ انہوں نے ٹائم دے نال دیتا ہے، 1 گھنٹہ تہاڈا سما خراشی کرنی ہے، اونی دیر تو بولو نا سبحان اللہ پیار دے نال۔ میں صرف تانوں ایک گل دسدا پیاں بھی آپا میلاد کیوں کرنے ہاں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی آمد دا ذکر کیوں ضروری ہے؟ او بابا جے ساڈے ماں پیو نو عزت ملی حضور دی وجہ تو، بولی سامنے آلے ہو، تے پھر سانو حضور دی آمد دا ذکر کرنا چاہیے۔ جے ساڈے گھراں دی رونق تھیاں پتراں نال ودی حضور دے آون دے نال، تے پھر سانو اس آمد دی خوشی کرنی چاہیے۔ تے جے اج انہاں گناہاں دے باوجود ساڈے گھر سلامت، اسی سلامت، شہر سلامت، تے پھر او دے صدقے جے بچ گئے ہاں، او آوے تے میلاد تے منایا کرو نا یار۔ ہے اس واسطے میلاد منایا جاندا ہے۔ دسو بھائی اے ہن ساڈے تے ضروری ہے کہ نہیں میلاد منانا؟ جڑا نہیں مناندا تو روٹی کھا کے حرام کرنا ہے۔ اعلیٰ حضرت نے ہمیں نہیں فرمایا تیرا کھائیں تیرے غلاموں سے الجھے ہیں منکر عجب کھانے غرانے والے۔ فرمایا یہ کداں دے غلام نے، کھان دے بھی نہیں تے پھونک دے بھی نہیں۔ فرمایا کوئی غلام نہیں ہے، تا حضور دیاں غلاماں دے نال بھی الجھ جاندے نے۔ اس واسطے ساڈے تے ضروری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد ہوئی، سانو یہ ساریاں رونقاں ملیاں، اسی بچ گئے، چہرے بچ گئے، گناہاں تے پردے پہ گئے، ماں باپ گھراں دے وچ نے، تیاں گھراں دے وچ نے۔ بولو بھی صحیح نہ یار۔ تے پھر جے دے صدقے ساریاں بہاراں ملیاں، اج تائیں گھراں دیاں رونقاں نے، اس نبی دے آن دی خوشی نہ کریے تے اور ماتم کریے یار۔ گل کر لوگوں کو سمجھ نہیں آتی بھی میلاد کیوں کرتے ہو؟ اس لیے ہم کرتے ہیں۔ سمجھ آ رہی ہے نا؟ اور پھر اگلی بات شوق پورا کر دیا نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا جڑا میلاد ہے نا، ولادت دی خوشی ہے، یہ نبی پاک نے خود منائی ہوئی ہے۔ آواز پھر آپ کی کمزوروں والی ہے، یہ حضور نے خود منائی ہوئی ہے۔ مولوی صاحب کہاں لکھا ہے؟ میں کہا پتر تو پڑھن والا بن، تینوں بخاواں تو صحیح کتھے کتھے لکھیا کھلوتا ہے۔ ویسے مسلم شریف کھول لیجئے، حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی حضور سے سوال فرمایا۔ نبی پاک ہر سوموار شریف دا روزہ رکھ دے سن، اور اج بھی مکے مدینے ٹر جاؤ نا، اج بھی اللہ تو انہوں مسجد نبی چ لے جائے بیکھیا جائے، سوموار والے دن اج بھی وہ لوگ افطاری کراؤندے نے۔ پوچھو کیوں؟ اکھے یہ روزہ رکھنا نبی کی سنت ہے، اج بھی ٹر جاؤ تو یہی کام ہے، اتنے عرب دا رواج ہے۔ لیکن میرا ایک سوال ہے، جن نے پرا سنگی بیٹھے ہو، نبی پاک ہر سوموار دا روزہ کیوں رکھ دے سن؟ یہی سوال صحابہ کرام نے فرمایا، سئل عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن صوم یوم الاثنین،
حضور دے کول سوال ہویا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر پیر شریف دا تسی روزہ رکھ دیو؟ فرمایا بالکل میں رکھنا. تو یا رسول اللہ کیوں رکھ دیو؟ ہن سنیا جے میلاد منایا ہو تو پھر بولنا ہے. نبی پاک نے فرمایا فیہ ولدت و فیہ انزل علیہ. فرمایا اے جڑا دیارہ سوارے کوئی عام نہیں، ایسے دن میرے اتے پہلی باری وحی آئی اور ایسے دن میں پیدا ہویا کہ میں تے اپنے ولادت والے دن سیلیبریٹ کرنا ہے نا. میں آگے اسی سال تو بعد میلاد کریے تے ملا جی تو کہنا دکھا کتے لکھے ہے؟ نبی تے ہر ہفتے ہی منائی جاتا ہے یار. آپ نے توجہ نہیں نہ فرمائی میں کیا کہہ رہا ہوں. حضور اکرم علیہ السلام دی ولادت دا دہاڑا یہ حضور نے خود سیلیبریٹ فرمایا ہے. اور پھر اے توجہ فرمایا جائے اے گلاں کچھ ہوندیاں نا بڑیاں خاص، توجہ ہے بھی سارے حضرات دی بڑیاں خاص باتاں ہوندیاں نے جنہاں نوں سمجھنا ضروری ہے. دیوبندیاں دے ایک بہت بڑے مولوی نے، انہاں دا نام ہے اشرف تھانوی صاحب، بہت بڑے انہاں دے بڑے چوٹی دے مولوی، وہ سمجھدے نے اپنے آپ نوں جن دیوبندی حضرات نے. اگر کوئی بیٹھا ہے دیوبندی تو وہ بھی تکڑا ہوئے اور اسی لڑاؤن والے نہیں، اسی صرف دسن والے ہیں. سمجھ آ رہی نا؟ ہو سکتا کسی دے کھانے گل بہ جاوے. انہاں کتاب لکھی ہے نشر الطیب. توجہ نہیں فرما رہے آپ حضرات میں کیا کہہ رہا. ذرا جاگ لو تے بول لو سبحان اللہ. 5 کلو دا سیر لاؤن والے ہو. تسی یہ نہیں کرنا ہے نہ کسی نہ لڑنا ہے نہ جھگڑنا ہے نہ یہ دی لوڑ ہے. اور اسی ویسے دعوت اسلامی والے اسی انہاں چیزاں دے ویسے ہی خلاف ہاں. سیدھی جڑی بات ہے سمجھیا جے ذرا. تسی نہ ایک کتاب چکنی ہے تے بے شک انہاں کول جاؤ تے پاویں نہ جاؤ، یہ بھی میں تمہیں چھٹی دینا. تسی چک کے نہ تو دے شروع چ پڑھنا ہے کہ اشرف تھانوی صاحب نے کتاب لکھی تے لکھی کیوں ہے. ہر بندہ جدو کتاب لکھدا ہے نا، توجہ نہیں فرما رہے ہیں کیا ہوں کدوں بولو گے یار سبحان اللہ؟ چپ کی میری قوم. تسی یہ کتاب چک کے نہ شروع لکھنا انہیں ایک کتاب کیوں لکھی ہے. جے چاننا ہو جاوے تو ٹھیک ہے، چل دیا میں سنا چھڑنا. وہ کہندا دراصل ہویا اے، توجہ ہے میرے سنگیاں میرے یاراں دی جننے بیٹھے ہو. وہ کہندا سرکار ہویا اے کہ ساڈے علاقے دے وچ طاعون دی بیماری پھیل گئی. اج میں کرونا نہیں پھیلیا کرونا، اس طرح ہے طاعون دی بیماری پھیل گئی. وہ کہندا جدو یہ بیماری پھیلی نا تے ہر روز 15-20 بندے پھڑک جان ہر روز. وہ بڑے پریشان، بیماری کوئی نہ جاوے پئی. بڑے لوگ دعاواں تے استغفار تے سب کچھ. اور جدو بیماریاں ہون نا توبہ استغفار ودا چھڈیا کرو. ہاں بالکل عام دنوں دے وچ بھی جاری رہے، لیکن جدو ان دی مصیبت آوے تو زیادہ اللہ وال رجوع کرنا چاہیے. مینوں ایک حدیث یاد پیندی پئی ہے، غالباً اے ہلیت الاولیاء یا مجمع الزوائد دے اندر موجود ہے. چلدیاں یاد آئی اس واسطے، حوالہ کنفرم نہیں ہے. فرمایا نبی پاک علیہ السلام نے کہ اللہ تعالیٰ جدو اپنا عذاب بھیجدا ہے نا، اللہ عذاب نو بھیج کے فرماندا ہے کہ ویکھو دنیا تے مسجداں دے وچ بیٹھ کے میری عبادت تو کوئی نہیں کردا پیا، تے جدو کوئی عبادت کردا ہوے تے اللہ فرماندا ہے انہاں عبادت والیاں دا صدقہ میرا عذاب واپس موڑا لو. پھر مٹھے بول دے پے ہو، چک کے بولو پیار دے نال. یہ مطلب ہے بھی بندہ عبادت کرے نا مساجد دے اندر تے اللہ تبارک و تعالی عذاب واپس لے جاندا ہے. چنگا کرونا آیا مسیح تے جان تے ہی پابندی لا چھڈی ہے. اور پھر ویکھ لو کڈا سیاںا کرونا ہے. اے جناب علی 1.5-2 مہینے کڑ لے اور ایک خاص مسلک واسطے آسانی کر چھڈی. ہن نال ہی کرونا ود رہا تے دوئی لہر آ رہی ہے. میں کہا پتر ہن تو پاویں جو مرضی آ جوے حضور دا میلاد تے ہونا ہی ہونا ہے نا. سمجھ آ رہی ہے جناب؟ اللہ دے فضل دے نال ہوئے گا تے ویکھاں گے جدو کرونا نہ کوئی مر گیا. ڈرامے کر دیو ظالمو، ایک مسلک نو تسی گاں تے دوے نو پیچھے کر دیو، اور جنہاں نو رب رسول نے اگے کیتا تسی پیچھے کیویں کر سکدے ہو؟ تکڑے ہو کے بیٹھے اے میرے بچے ہو، او میرے بچے ہو، بیٹھ جاؤ، ناراض نہ ہونا. ادھر ویکھو بھئی ادھر ویکھو. اصل نا مینوں نا تقریر جاندی ہے پل. ایک بندہ اتھے باہر چل جائے، جڑے مہمان نے آنا چپ کر کے لے آؤ. تہاڈی مہربانی، ناراض نہ ہونا ہے. اے میں تہاڈا دل نہیں دکھانا چاہتا، تسی جنہ انتظام کیتا ہے تہانوں تے انعام دے کے جانا چاہیے. دل برداشت نہیں ہونا، لیکن میں تہانوں دس رہا پترو اگر تسی نہیں سنو گے تو مینوں کون سنے گا؟ میں دسو تے صحیح. بہ جاؤ میرے سنگیو. ایک بندہ مہمان جنہیں شاہ صاحب نے آنا یا نعت خان صاحب نے انہوں لے آؤ، باقی ایتھے کھلو وہ تقریر سنو. چونکہ تسی اس علاقے دے میں سمجھنا کہ مذہبی فوجی ہو. سمجھ آئی کہ نہ نوجوانوں دا ساتھ دیتا کرو. تے اے تنظیم جی میں بنی ہے نا، میں چلدیاں ہوں گل سنا لواں تو پھر وہ مولوی والی گل بھی تھوڑا سنانا. اے جڑی تنظیم بنی ہے اس تنظیم دا حصہ بنو. سمجھ آئی نا؟ ماہانہ کچھ نہ کچھ جمع کراؤ، سال تو بعد اچھا میلاد کرو. لیکن اس دفعہ چونکہ ملک دے اندر ایک عجیب صورت حال رہی،
اپنے تسی پنڈ نو سجاندے ہو نا اگر لاکھ روپیہ لاندے ہو اس باری صرف تسی 10,000 چ پنڈ سجانا ہے باقی جڑا 90,000 ہے نا یار اس پورے پنڈ دے وچ ویکھو غریب کیڑا ہے انہاں دے گھر راشن اپڑا دیو اور اللہ دا نام جدو راشن دین جانا ہے نا دینے نہ جایا جے راتی جایا جے اور نال کیمرے نہ جایا جے تے ایک آدھ بندہ ہی جایا جے جا کے دے آنا بھی حضور دے میلاد دا لنگر اسی دے کے جاندے پیا تو ہاں چوک کے بول جے تھلے رکھے گا نا تو پھر اینج دا ہی عمل ہونا ہی سمجھ آ رہی میری بات بالکل سجاؤ لیکن میں صرف 10,000 دا سجانا ہے باقی سب اس محلے دے وچ ویکھ یار کو غریب تو نہیں ہے انہاں دی او حاجت پوری کر جے کو بیمار ہے تو دوائی لے کے دے ہوں پھر مٹھے آ جدو چپ ہوندے ہو نا یار تو چپ لگی کا دی میں دسو تے صحیح نا یار ذرا جاگ کے بیٹھو خدا دیو بندے ہو میلاد شریف کرنا ہے نا تے حضور نو بھی خوش رکھو اور حضور کی میں خوش ہوندے نے جدو حضور دے غلاماں نو بندہ راضی کرے مصطفیٰ بھی خوش ہو جاتے ہیں سمجھ آ رہی ہے اے نوجواناں دا ساتھ بھی دیو تے نوجواناں نو میں دس رہا بھی تسی اینج کرو گے نا اور اے بھی گل سن لو اے نوجوان اینج کرن جے نا پنڈ والے ہور تاوان کرن تے میرے نوں پھڑ لیا پورے پنڈ دیاں میں نہیں ویکھیا پنڈ دیاں کھمبیاں تے پیپے لاؤ انہاں دے تھلے موریاں کرو مقدس کاغذات وچوں کسے کاغذ دی توہین نہ ہوے توجہ نہیں فرما رہے جناب ایسا کم کرو نوجوانوں اور پھر جنہیں نوجوانوں نا تسی کمیٹی والے اپنی ایک ایسی تربیتی نشست کرو اپنے امام صاحب دے نال قبلہ دے نال رل کے بھئی تسی بندے 5 وقت نمازی ہو اوکھی گل کر گیا میں تھوڑی جائی اور جیڑا تواڈے وچوں نماز پڑھنا میں فون کرو بھی سنگیا تو آیا کوئی نہیں سمجھ آ رہی ہے جناب 3 مہینے تو بعد اپنا اجلاس رکھو او دے وچ اپنیاں خامیاں تے اپنیاں جڑیاں خوبیاں نے انہاں تے ڈسکس کرو توجہ ہے نا تے ذرا اچھے انداز نال میرے بیٹے چلو اور کوشش کر کے اپنے سراں تے ایک ٹوپی رکھو اور حضور دی سنت دا نور سجا لو خیر ہی خیر ہو جائے گی جناب میرا حق بنتا میں تربیت کر کے جاواں کیونکہ میں تے پڑھیا دعوت اسلامی چوں تے دعوت اسلامی تے کر دیئے تربیت ہے توجہ نہیں فرما رہے میں کیا کہہ رہا سمجھ آ رہی ہے جنہوں میری یہ گل پسند آئی ایک باری سبحان اللہ فرمائے پھر اگے چلیں گے اللہ آپ کو خوش رکھے میرے بھائیو سنگیو نوجوانوں ہوں ذرا سنیا جی یہ جڑی کتاب ہے نا انہوں تسی پڑھنا انہیں شروع چ لکھیا کہندا پئی گل ایسی تعاون پھیل گیا بندے مری جان بتھیرے بندے آن بھئی کو دم درود تویز اسی تو پہلو ہی انہاں دے مخالف ساں سمجھ آئی نا جی وہ کہندا ہویا کہندا جی میرے نا ایک بار دل چ خیال آیا اشرف تھان بھی لکھیا بھئی یار میں بزرگاں دیاں کتاباں بتھیریاں پڑھیاں بندہ نہ مننے وکھری گل ہے دل جڑا نا وہ بندے دی غیرت جگا ہی دیندا ہے بھئی یار جتھے بندہ میلاد پڑھ چھڑے میلاد دی محفل کروا چھڑے نا یہ بزرگاں لکھیا ہے اوتھے سال بھر واسطے اللہ بیماریاں اٹھا لیندا ہے اوتھوں کہندا جی میرے دل چ خیال آیا بھی چلو ہوں اوਦਾਂ تو محفلاں ہوندیاں نہیں تے آ کام چلو میں بیٹھا کمرے چ میلاد میں پڑھنا نہیں نا پڑھیا تو میں تو پوچھنا باقی بھی پہلو روکی رکھے تو پڑھنا ہے تو چلو انج ہے بھی میں نا میلاد تے حضور دی آمد تے کوئی کتاب ہی لکھ چھڑنا ایس گل تے جے تسی نہ بولے تو میں تقریر ایتھے ہی مکا چھڑنی جی اے میں تانوں پہلوں دسدا پیا او کہندا ادھر ویکھیا ہر روز بندے مری جاندے نے کہندا جس دن میں لکھنا شروع کیتا ہے نا شامی میں پتہ کروایا پورے علاقے چ ایک بندہ نہیں جے مریا جی آجے بھی ہاتھ تھلے رکھے نے ٹوپی والے تو نہیں بولتا پیر بھائی تکڑا ہو خدا دا نا ہی یار سمجھ آ رہی ہے پیر بھائی انج نہیں جاگ کے بیٹھ کفل مدینہ توڑو جاگیے ذرا اے میرے پیر بھائی نہیں میں تاں ہی آکھیا اور میں کسی نے نہیں کہہ سکتا تو ساڈے دل تے جان تے جگر تے ٹکڑے ہوئے نا جی میرے پیر بھائی ادھر ویکھے کہندا جس دن میں لکھنا شروع کیتی بندہ مریا ہی کوئی نہیں کہنا میں چھیتی قلم بند کیتی بھی اوویں میلاد دی کتاب بن جانی ہے لوکاں پھر ساڈے سامنے کرنی ہے چلو ٹھیک ہے بیماری دوڑ گئی کہندا دوسرے دن پھر 7-8 مار گئے کہندا تیے دن پھر میں کتاب لکھی اگلا ورقہ لکھیا دیکھیا علاقے چ بندہ ہی کوئی نہ مریا چوتھے دن پھر نہ لکھی بندے پھر مر گئے ہن اگلی گل کہندا جس دن لکھاں اس دن کوئی نہ مرے اور جس دن نہ لکھا اس دن بندے مر جان کہندا میں بڑا پریشان پھر کہندا میں کیا ہن لکھنی ہے اونے ساری کتاب لکھ چھڑی کہندا ادھروں کتاب مکمل ہوئی ہے ادھروں علاقے تو ساری بیماری دوڑ گئی ہے ہن ہاتھ نہیں جے تلے رکھنا سنی پڑھ کے بول سننی اور میں کیا جے اس کتاب دے موٹے چ لکھیا تے سنی میرے سنگیانو اینا میری یارانو میلاد مناؤ دے عقیدے بھی بیماری چلی جائے گی اور ظاہری بیماریاں بھی چلی آ جائیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ
بولو نا یار میں کیا کہہ رہا ہوں، جنہوں گل سمجھ آئی ذرا بولے تو صحیح نا میں نے کیا کہا. دسو بھئی اس گل نے لطف دیتا یا نہیں دیتا؟ ایمانی قرآنی دسیا جائے مینوں. او پاری آ گلاں نے لوکاں لکھیا ایک ساڈا مارنا ہے آپ پڑھ دے کوئی نہیں. پہلا مارنا اے ہے، سمجھ آئی نا؟ یہ آئی تو مینوں بڑی خوشی ہوئی بھی تسی جڑے بندے دا انتخاب فرمایا ہو تو ماشاءاللہ پوری کتاباں دلائل تے پڑھیا لکھا پیر، نہیں تو پیر تے پڑھیا لکھیا یہ بڑا اوکھا جہا کام ہوندا جے، ناراض نہ ہونا، لیکن پیر ہوے تے پڑھیا لکھیا ہوے تے پھر سونے تے سہاگا ہوندا جناب. اصل پڑھنا ہی انہاں نوں چاہیے جے مینوں صحیح پوچھو تا. بولو بولو، اصل پڑھنا ہی انہاں نوں چاہیے، لیکن کریے کی تسی بھی تے جامدیاں نوں چومن لگ پیندے ہو. آؤندیاں نوں آ جی آ پیر کون ہے جی، یہ موج دریا ہے جی، آ پیر کون ہے جی، یہ چند پیر ہے جی، آ پیر کون ہے جی، سمندر پیر ہے جی، دریا. اس تو پہاڑ تو تھلے گل ہی کوئی نہیں. صاحبزادہ صاحب قبلہ پیر حضور فلانا ٹمکانا صاحب رحمت اللہ علیہ او دامت برکات ملا لیا، تسی پہلو ہی بنا چھڑ دے ہو. وہ کہندا میں تے سونے دی چمچی لے کے جمیا. اللہ اللہ خیر صلی انہیں پھر کادا پڑھنا میں دسو نا. دوستان گرامی یہ تو پوچھ غوث پاک نو 25 سال فرمایا میں پڑھیا ہے تے 35 سال پڑھایا ہے. غوث پاک جس رات پیدا ہوئے نا اس رات سحری دے ٹائم تو اپنے دودھ پینا ماں دا بند کر تاری ٹائم پیتا ہے. مشہور ہو گیا سیداں دے گھر منڈا جمیا تے روزہ رکھیا سوں تے میں آکھیا جڑا اصلی پیر ہے تے پیراں دا پیر ہے تے 11ویں گالا پیر ہے. او سر نہ ہلاؤ چک کے بولے او جی او روزے رکھ سکدا علم حاصل کر سکدا تے میرے بچڑے آج پراڈواں تے ہاتھ نہ چوما. توجہ ہے خدا کے بندے. یہ جس دن مسئلہ ٹھیک ہو گیا سارے مسئلے ٹھیک ہو جائیں گے جناب. یہ اس دن ٹھیک ہونے آج نہیں ٹھیک ہونے. اگر غوث پاک یہ سب کچھ کر سکتے ہیں تو آج والے کیوں نہیں کر دے؟ ہاتھی چوماؤن تے رکھیا تے تسی بھی چومی جا گڈیاں چوم دے پے نے. میں کہا ویکھے جڑا وچ بیٹھے نو جم کے ماں نے بھی چٹیا جنوں تو چٹی جانا ہوئے. رڑا کڈ کے رکھ دیتا ہیں. بد عقیدہ بے عمل جداں دا مرید بھی چاہندے نے بھی اینو چوم لیا تا اپا جنت جانا. میں ویکھاں میرا پتر میں ویکھاں گا. اگر یہ عمل کوئی شے نہ ہوندی عقیدہ کوئی شے نہ ہوندا دین کوئی شے نہ ہوندی خدا دی قسم حسین اپنے بچے نہ کہاوے. ہاں تماشا بنایا ہے پوچھنے والا کوئی نہیں. ہاتھ تینوں مفت ہی دین مل گیا نا. تینوں ایک حضرت علی اصغر طرح چھوٹی عمر دا کھوانا پی جاتا تینوں لگ لو جاتے. سمجھ آئیے نا جی. خدا دے بندے ایک گل بڑی خاص ہے نا تنہائی بہ کے سوچیا جی. کوئی مولوی پیر نقیب جیڑا بھی ہو میں چاہیے پہلے علم حاصل کرے. خیر ناراض نہ ہونا. میں جو بات بتا رہا تھا یہ اہل سنت دے بڑے لوازمات ہوں نے جنہوں دسنا ضروری ہوں. اکھاں تو کھولنیاں نے نا بعد بانج کر لو تو وکری گل ہے. کم از کم قیامت روئی تو نہیں نہ پھڑ سکتے بھی سدیا سی مولوی تو دسیا کچھ نہیں ہے. اکھاں تو کھول جاواں گے باقی پھر مالکاں دی مرضی تسی کی کر دیو تو کی نہیں کر دی. توجہ ہے سنگیاں دی جاگدے بیٹھے ہو جناب. دیکھو ہولی ہولی موسم نو بھی چس آ گئی ہے. یہ مطلب گل چ وزن ہوے نا. کوئی نہ بھی بولے تو مالک کرم کر چھڑدا ہے. ویکھ ٹھنڈی ٹھنڈی مدینے دی ہوا چلدی ہوں. ویکھ ہن یہ اجے بھی اکھاں نہیں کھلیاں تے کدوں کھولنیاں نہیں یار. دوستان گرامی یہ اشارے ہی ہوندے نے بندے واسطے بس اینوں سمجھیا کرو. تو میں کہندا پیا بھی وہ کتاب دے وچ لکھدا ہے. او بولو سبحان اللہ. ادھر میرے ال ویکھو وہ لکھدا ہے کہندا جی میں کتاب مکمل ہوئی تے ہر شاید دوڑ گئی بیماریاں دوڑ گئیاں. میں آکھیا تو کتاب لکھے تے بیماریاں دوڑ دیاں نے. ایس جملے تے سٹیج تو آخری بندے تائیں ہاتھ چک کے بولنا ہے. تو کتاب لکھے تو بیماریاں دوڑ دیاں نے تے جے اسی وہ کتاب پڑھ کے سنا دیئے تو پھر نہیں دوڑ دیاں. اینی گل ہے جناب. اور تانوں پتہ جس لے میرے نبی آئے سن تے کمال کیا سی. اے ہن مدینے دی آواز چل پئی تو میں تھوڑا جہا اور ذوق بناواں. ہاتھ چک کے بولنا ہی تھلے نہ رکھی ہن. میرے نبی دی والدہ بیان فرماؤندیاں نے لما ولد محمد صلی اللہ علیہ وسلم مدہونا مکھولا مطیبا مطہرا معنبرا اور رافعا یدیہ الی السماء وقال اللہم رب ہب لی امتی. توجہ بھی توجہ میری طرف ہے. فرمایا جس ویلے میرے بیٹے پیدا ہوئے فرمایا میں توجہ فرمائی اکھال تے سرما لگا ہویا سی. ہاتھ تھلے نہ رکھ دو نمبری نہ کر. جے روٹی کھانا تے حلال کر. فرمایا میں دیکھیا اکھال
تے سرما لگا ہویا سی فرمایا ویکھیا سیر رل تے تیل لگا ہویا تے زلفاں چکنگیاں ہویاں نے جناب نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد اور ایتھے ہی گال نہیں ایک منٹ میں تو موقع دینا پورا ایتھے ہی گال نہیں سنگیا جاگ کے بیٹھی فرمایا میں ویکھیا ہے جس میں اقدسل کسی قسم دی آلائش نہیں بلکہ نور دیاں لاٹا پنجا ہوندیاں نے اور اجے بھی دو تین بندے نہیں بولے تکا سٹاٹ بولی اس گل تے فرمایا ناربا کٹے ہویا تے ختم شدہ مصطفیٰ تشریف اور اجے بھی دو چار بندے ہاتھ نہیں چکے تیرے ہاتھ اگر حضور واسطے نہیں تنا چکی حضور آئے سر سجدے چ رکھے آکھیا باری تعالیٰ جی ہو جائے ہیں میری امت میرے حوالے کر چھڑ سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی آپ حضرات کو جیتے رہیے جی جیتے رہیے بزرگو میری تقریر دا مولی تاں پورا ہوندا جلے بابا راضی ہو جاندا جے ہاں منڈا میرے نال ہے ہر روز جدلے بابا میں نکنا ہو ویکھ لو بابا راضی ہو گئے یہ اللہ دا فضل ہے گرامی قدر حضرات اندر لی تار ہوندی ہے نا اوتھے تاں جدوں کرنٹ پہنچدا سواد ہی تاں ہوندا جناب ہن سمجھ آئیے کوئی نہیں آئی آپ حضرات حضور دی والدہ پاک بیان فرماؤندیاں نے اور پھر ایتھے ہی نہیں ذرا جاگے تے نبی پاک دی سونی والدہ دا ایک اور جملہ سنا چھڑا تکڑا ہو کے بیٹھ نال انہوں ہلا جلا لے تکڑے ہو کے بیٹھو فرمایا جس رات میرے بیٹے جلوہ گر ہوئے رات ساری بڑی پیاری بڑا پیارا موسم فرمایا رات نور آلی میں کیا ہونا تے ہے سی جو نور آلا جو آندہ پہ آج اور فرمایا تھے بات نہیں اللہ نے ستارے میری چھت دے قریب کر چھڑے اور فرمایا اس رات رأیت جبرائیل اے جملہ سنی فرمایا میں جبرائیل نو بیکھیا بے جادے ہی عالمن سلاسن او دے ہاتھ دے وچ میں 3 چنڈے بیکھے فرمایا دورے با عالمن فی المشرق و عالمن فی المغرب و عالمن علی ظہر الکعبہ فرمایا ایک چنڈا انہیں مشرق کے چلایا ایک چنڈا مغرب چلایا ایک چنڈا کعبے دی چھت چلایا میں کیا کسی اور دا چنڈا ثابت ہوئے نہ ہوئے میلاد مصطفیٰ دا ثابت ہی حدیث دے بھی اور اگلا جملہ جیلے کوئی بندہ منڈا بڑھڑا چنڈا لاؤندا ہے کئی گوڑے کہندے نے وہ چنڈا لاؤنا کیوں انہوں کہا وہ تیرا مقدر ہے تو سیاست دانا دے چنڈے لاؤنا ہے میرا مقدر ہے میں مصطفیٰ دی میلاد دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تھکے تو نہیں بیٹھے میں نے کہا یہ نبی پاک کی والدہ اور ادھر دیکھو نا ایتھے ایک نقطہ اور عرض کر لما جے جا کے دے بیٹھے نبی پاک دی والدہ فرماؤندیاں نے میں دیکھیا اللہ آپ کو خوش رکھے میں دیکھیا ہے کہ جبرائیل نو یار کمال ہو گئی ہے میں دیکھیا مشرق نو میں دیکھیا مغرب نو میں دیکھیا کعبے نو میں دیکھیا چنڈے نو مٹھا نہیں ہو پائی مٹھا نہیں نبی پاک دی والدہ تے کمرے دے وچ بیٹھیاں نے تے تہجد دا ٹائم ہے نہیں بھائی نہیں ساؤنڈ والا بھی ایڈی چاس نہ بولتا بیٹھا تسی بھی تو بولو نا یار ہے آج ساؤنڈ والے نو میری طرفوں 200 روپیہ ود انعام دینا جی ٹھیک ہے جی بہت پیارا ساؤنڈ زندہ باد 100/100 نمبر ادھر میرے ال ویکھو ادھر میرے ال ویکھو گل سمجھا لواں نبی پاک دی والدہ رات دا ٹائم ہے تہجد دا ٹائم ہے کمرے دے وچ نے اوتھے مشرق کیویں ویکھی مغرب کیویں ویکھی چنڈا کیویں ویکھیا کعبہ کیویں ویکھیا بولنا سننی ہاتھ نہیں تھلے رکھنا یہ تھے نکتہ صوفیانہ اے وے فرمایا جیس ویلے نبی پاک دی والدہ نے توجہ ادھر نبی دے چہرے نو دیکھیا ہے اپنے بیٹے دے چہرے نو دیکھیا ہے اللہ دے نبی دا دیدار کیتا ہے اللہ نے اکھا روشن کر چھڑیاں مشرق دیکھ لئی مغرب دیکھ لئی جملہ سنی امام احمد رضا دا غلام پڑھ کے او جیڑا مصطفیٰ نو بیکھے او اینیاں تیز کھڑا ہو جاوے جیڑا مصطفیٰ خود خدا نو بیکھے جاگنے والے ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ جیتے رہیے بھائی جیتے رہیے او جنہوں سمجھو گے گوڑے چھاڑو سونے مدینے جا کے گوچیں اونچا بولو ذرا اونچا بولو پیار کے ساتھ میں کیا کہہ رہا دوستان مکرم تمہیں کیا پتہ یہ میلاد شریف کی رونق بہار کیا ہے سمجھ آئی
حضور کی والدہ فرمایا، ادھر دیکھو نا نقطہ پھر سن لو، میں نے کہا جو چہرہ دیکھے نبی کا زیارت کرے حضور کی، دوبارہ جملہ، زیارت کرے حضور کی، ارے وہ تو ساری دنیا دیکھے، وہ جو زیارت خدا کی کرے اور وہ مدینے میں سے آج اپنے غلاموں کو نہیں دیکھ رہے۔ یار مزہ نہیں آ رہا، ہاتھ اٹھا کے بولو ذرا پیار کے ساتھ سبحان اللہ۔ یہ ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم کی ولادت۔ اور اگلا جملہ تکڑا بندہ سنے، تکڑا بندہ، فرمایا ہوا کیا؟ ہوا یہ اللہ نے آسمانوں کے ستارے نیچے کیے، توجہ بھائی توجہ، اوہ آج سانو کہندا ہے آ لیٹا کیوں لائیاں، او ظالما اسی ستارے نہیں لا سکدے، سانو چینا دیا لیٹا تے لائی لین دینا۔ اور یار ہاتھ اٹھا کے بول دو، سنیو کیا کر رہے ہو یار؟ کیوں نبی کے علم پہ اعتراض کر رہے ہو؟ نبی کی آمد پہ اعتراض کر رہے ہو؟ نبی کی شان پہ اعتراض کر رہے ہو؟ کیوں؟ آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے۔ ویسے لفظ ہیں دیدہ ایک اور کہ میں کہندہ ہوں نا اننے نو کی دسے تے او کی بیکھے سرکار ہے۔ یہ ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم کی آمد۔ اور ایتے ایک مسئلہ اور بھی حل ہو گیا جے، اجازت ہو گئی چھتی چھتی کر چھڑا بھی مسئلہ حل ہے۔ اور تسی سنیا ہونا بھی 40 سالاں بعد نبی نو پتہ لگا کہ میں نبی ہاں، میں کہا نہ سنیا سانو ہے تیری گل کو نہیں چنگی لگی، چونکہ نبی جدو آئے نے آندیاں ہی سجدہ کیتا ہے یا اللہ میری امت میرے حوالے، اے دا مطلب انہوں آندیاں پتا میں نبی ہاں تے میری امت ہے۔ تیری گل نو میں کیویں مان جاواں؟ تے مہربانی والے سنت نو ایتھے ہی رہن دیو۔ حضرت عیسیٰ تینہ دنہ چلان کر سکتے نے، قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا، وہ اعلان کر سکتے نے بھی میں نبی ہاں، تے جڑا انہاں دا بھی امام بنیا ہے۔ آواز پھر مٹھی ہے، آواز پھر مٹھی ہے۔ میں کیسے مان جاؤں کہ انہیں پتہ نہیں تھا؟ ہم نہیں مانتے، ہم یہی مانتے ہیں کہ حضور جانتے ہیں، ہم یہی مانتے ہیں کہ حضور جو ہو چکا ہے جو ہوگا حضور۔ آئے ہائے ہائے ہائے، اے تھوڑی جی آواز کھولی یار، انہاں دا میں رانجھا راضی کرا ہیں، میرا بندہ بے سورا بھی نہیں چنگا ہوندا، ایکو میکو بھی کھولی جانے۔ جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں، ہاتھ اٹھا کے، تیری ہی عطا سے خدایا حضور جانتے ہیں، بروز حشر کریں گے وہ شفاعت چن چن کر، کو تھوڑا سا کم کرنا جی، بروز حشر کریں گے وہ شفاعت چن چن کر، کیوں؟ کیونکہ ہر غلام کا چہرہ حضور جان، جس کا عقیدہ حضور جانتے ہیں، ہر غلام کا چہرہ حضور جانتے ہیں۔ اور سنیے، بروز حشر کریں گے وہ شفاعت چن چن کر، کب؟ اگر ہوا یہ عقیدہ حضور جان، سمجھ آئیے تو بولو تو صحیح نہ، بس یہ آپ کے ذوق کو دیکھ کر مجھے یاد آ گیا، ورنہ میں نہیں پڑھتا ہوں، آپ میری تقریریں سن لیں، میں کبھی بھی نہیں پڑھتا ہوں اس طرح تقریر کے دوران، ہاں علیحدہ تو نہ سنا چھڑنا تو بکری گل ہے۔ اور ذرا جاگو نا میرے سنی پراؤ ایک باری، تو یہ حضور کی آمد شریفہ ہے یار، حضور کی آمد پہ یہ سب نظارے ہو رہے ہیں، اسی پر تو غریبوں کے گزارے ہو رہے ہیں۔ سمجھ آ رہی ہے جناب؟ اللہ تعالیٰ آپ کو سلام۔ ٹائم دسو بھی، ٹائم دسو، میں تو بھول ہی گیا آج جی۔
50 मिनट हो गए ने। अच्छा चलो माशाअल्लाह नेड़े लग गया। वाह मुंडे ने 15 ओए होए केड़े बंदे दी सिफारिश पवा छड्डी जी। 40 साल तो साडी मस्जिद दे मुअज्जिन ने। अल्लाह अकबर। यार तुसी जेड़ा न्योंदरा अगले बंदे दे पाउंदे हो ना बड़ा भारा पाउंदे हो, फिर साढ़े को ला नहीं हुंदा हो। खैर मैं बुजुर्गों की ख्वाहिश पूरी करांगा, मतलब मैं 12 बजे तो बाद नहीं करता, लेकिन अज मैनू रोज़ा खोलना पैना है, लेकिन थोड़ा देर ज़्यादा नहीं, ताकि इन्हां दी दिल जोई हो जाए तो हुजूर दा ज़रा जिक्र खुल के हो जाए। बोलो ना सुभान अल्लाह प्यार दे नाल। तो इस वास्ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का मिलाद मनाया जाता है। और ये अंदाज़ मैं आख्या यार सितारे थले आयो बगैर भी नबी पाक दुनिया ते आ सकते सन। आखे आहो, तो मैं कहा रब ने सितारे लाए क्यों सन? हाय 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 हाय। मैं चला गया एक बारी मौलवी डीजल के इलाके च ना जी, हुण हासते नहीं हौली हौली। हुण मैं तुहानूं वजह दस्सण लग्या जे। हाय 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 बाबा जी कहते हैं अल्लाह जान छुड़ाए, वैसे ड्रम तो चंगी गल। इधर वेख्या जे मैं उत्थे चला गया, यकीन करो मैं कई जगह तो तुहानूं लुत्फ आएगा इंशाल्लाह। सुनिया जे गल, वो एक ना पठान खड़ा हो गया वे जनाब, उत्थे अलहमदुल्ला फकीर अरसा 8 साल तो जा रहे हैं अल्लाह के फजल दे नाल। खुदा दी कसम कुछ चस आउंदी है, ये मैं कसम चुक के कहंदा पिया। हा कंपीटीशन जिन्ना दुश्मनां नाल ज़्यादा होवे ना चस उन्नी बहुत ही आउंदी जे। समझ आ रही है? मैं तकरीर पिया करा, एक मुंडा उन्हें कहा जी खोचा एक बात बताओ। मैं कहा खोचा पूछो भाई, दस भाई तेरा की एतराज? कहने लगा तुम कहता है मिलाद मनाओ। मैं कहा बिल्कुल, रसूलुल्लाह जब मदीने में मक्के में पैदा हुए थे किसी ने मिलाद मनाया था? मैं कहा नहीं मनाया था। अल्लाह ने जो इंतजाम किए वो नहीं वो नहीं मक्के में। मैं कहा किसी ने नहीं सी मनाया। अजी में तुसी चुप हो गए ना, वो भी सारा मजमा चुप। भाई हूँ घंटा दलील दिंदा रहा है तो हूँ कहता किसी ने मिलाद मनाया। मैं क्या भाई ये सवाल ते गौर करो भी जिले हजूर मक्के च आए ने ना, अल्लाह ने जेडे इंतजाम किए फरिश्तियां ने सितारे तले आए, वो जो अनुसार इन्हें तू मनना ही नहीं। ये कहता मक्के वालियां ने। मैं कहा नहीं भाई नहीं, नबी पाक दी वालदा ते दादा कढ़ के किसी ने भी नहीं होया मिला। मैं कहा नहीं होया। किसी ने झंडा लगाया? मैं कहा नहीं लाया। मक्के वाले की गल करना? कहना हाँ। मैं कहा नहीं लाया। जिब्राइल ने लाया तो तू मनना ही नहीं। किसी ने लाइट? मैं कहा नहीं लाइया। अल्लाह ने सितारे लाओ तो तू मनना ही नहीं। तुम क्यों लगाती है? मैं क्या सी मुज़क्करा लगाता है। और अगला जुमला सुनिया जे, जुमला सुनिया जे। इस गल ते कईयां ने समझना ते कईयां नूं तोड़ अपनाउणा पैना है। 12 बजण वाले ने ना जी। मैं आख्या हम इसीलिए मिलाद मनाते हैं कि उन्होंने नहीं मनाया था। आप 5-7 बोले हो, कईयों अजे नहीं समझ आई भी एदा की मतलब होया, एदा की मतलब उन्होंने नहीं मनाया तो मनाना। आपा को जिद करनी है, बज़ाहिर तो ही लगता है। मैं क्या पुत्र जब तेन समझ आएगा ना, जे अगले साल तो नहीं पूरी हयाती तेन गल चस न देवे, तेरे मैं रुपये सारे वापस करके जावांगा। तो ये समझ आई चस आवे तो बोलना ही एक बारी। वो कहता जब उन्होंने नहीं मनाया तो तुम क्यों मनाता है? मैं क्या इसे वास्ते मनाउने कि उन्होंने नहीं थी मनाया। आके क्या? मैं क्या दसो मैनू एक खोल के पठाना गल। अरे पूछ। मैं क्या जिस वेले नबी मक्के च पैदा होए सन उस वेले 5000 सहाबी सन, 10,000 20,000 40,000 किन्ने मुसलमान सन? आखे उस वक्त तो कोई नहीं, बाकी तो काफिर थे। मैं क्या काफिरां भी कभी नबी दा झंडा लाया? हाथ उठा के बोला, 3 बंदियां ने हाथ नहीं चुके। और काफिरां भी कभी नबी दी लाइटां लाइया? आखे नहीं। मैं क्या हम काफिर नहीं, हम मुसलमान हैं। ओए हुण ते हाथ चुक के बोलो सुन्नी, बोलो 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 बोलो। हम इसलिए लगाता है कि हम मुसलमान हैं। तुझे पता ही कोई नहीं असल हकायत क्या है। खुदा के बंदे यकीन कर, गल करन दी ढिल है। मुंडे ते बजी ना सीधी, वो हैरान हो गया, कहने लगा चाह में आज समझ आया है। और यकीन करो, ओए मुंडे नूं पूछ लो उस इलाके जो थे जाके फकीर पता नहीं कितने साल तक मिलाद पढ़दा रहा। क्यों? कहंदा मैनू समझ ही आ जाइए कि एक काम ही मुसलमानों का है ना। हाथ उठा के बोलो ऐ सुनियो।
भाई यही आपके चेहरे की मैंने रौनक देखनी थी, खुदा मदीने ले जाए सबको। ये नजर आ गई, मेरा काम हो गया है। उनको समझ आई है? कोई नहीं आई मैंने क्या कहा है? उन्होंने जो समझ आई ना, उन्होंने कहा यार मौली सानू एक गल आई तो नहीं किसी ने समझाई। सानू एक देखो हजूर मक्के उधर नहीं किसी ने मनाया से। मैं क्या सारे ही मुसलमान सन ना? अखे वो जो ने सोचा कहता यार उसने तो है नहीं कोई नहीं सी ते मनाउणा किहने सी? वो तो सीगा ही काफर। तो मैं क्या काफर तो नहीं झंडा लाउंदे, तू तारफ करा की शै। लो जी ऐसे गल ते ओदे खाने गल बह गई और अल्हम्दुलिल्लाह फकीर नूं एजाज़ हासिल है। मैं वजीरिस्तान ताईं तकरीरां करके आया मिलाद शरीफ दे मौजू, अल्हम्दुलिल्लाह यकीन फरमाओ। और होए होए मैं पहलों भी कसम चुकी सी, यकीन करो थे चस आ जाती है बयान करने की। मैं जदों पहली मरतबा मेरे उस्तादा ने मैंने हुक्म फरमाया ना भी तुसीं उत्थे आना, तो मैं सोचा भी यार उत्थे भी कोई सुनेगा, ये मेरा एक माइंड सैट उत्थे भी कोई सुनेगा। लेकिन उत्थे चल के पता लगे आ साडे कई ना चुप करके बैठे, चस बड़ी लेंदे ने, हुंदे भी आज के रसूल ने, पता नहीं की मजबूरी होंदी है। हमारी महफिल का हुस्न एक मरतबा फिर दुबाला हो गया। तो सैयद साहब तशरीफ लेके आ गए और सैयुल अकायद, सैयुल अमाल, सैयुल अफ़ाल, सुच्चा पीर। समझ आ रही है जी? आप जलवागर होए इंशाअल्लाह। वक्त मेरा वो जड़ा एवं 2 4 5 मिनट रहिंदे ने, लेकिन बुजुर्गां फरमाया तो मैं थोड़ा जिहा बस आपको सबक सुना के दुआ लेके फिर आगे निकलूँगा। जे जागदे बैठे हो तो सुभान अल्लाह फरमाओगे। सैयदी व सनदी सरकार मुहद्दिस आज़म फैसल आबादी रहमतुल्लाह अलैह आप फरमाउंदे हुंदे सन, जिसले कोई सुच्चा सैयद आ जाए ना तुहाडी महफिल दे विच समझ लो काम हो गया जी। सुच्चा सैयद, ये सुच्चे सैयद यही गल तुहानूं पहलों पीरे तरीकत खादिम शरीयत अल्लामा पीर मुफ्ती मियाँ मुहम्मद तनवीर साहब कोटलवी दामत बर आप यही दस के गए ने, होवे सुच्चा। खुदा दी कसम ओदियां जुत्तियां सी सिर ते रखण नूं तैयार हैं, ते जे सुच्चा ना होवे एवें नेर करे। मठे हो गए हो ना जी? नेर ना करे मतलब ये भी गल सानू काबिल कबूल है कि यार भावें बेअमल होवे, बज़ाहिर अमल कमज़ोर होवे, अकीदा फिट होवे, फिर भी ओदी उसे तरह इज्जत एहतराम मेहरबानी सब कुछ होंदी होएगा। यार एक अकीदा खराब है, दूआ बहिंदा उठदा जनाब राफजियां दे नाल है, तो फिर नचदा साडी ढाक ते चढ़ के। वाह भाई वाह, हुण फिर मट्ठे पै गए हो ना जी है? मैं इमाम मोहम्मद रजा दा गुलाम हाँ, असीं तो पूरी सट मारी दी है जनाब। आज जो पीरा सारा कुछ कर छड़िया, मैं तो इस मौजू छेड़िया ही कोई नहीं, सिर्फ इसलिए कि इन बातों को यार समझने की कोशिश करो प्लीज़, मेहरबानी। कोई कायनात के अंदर ऐसा नहीं है जिहड़ा सादात की तौहीन करे, है ही कोई नहीं, मैं तुहानूं सही दसदा पिया। और जिहड़े हैं वो सारे यजीद के बच्चे हो सकते हैं, ये भी गल नाल याद। सुनिया दे विच कोई ऐसा नहीं होंदा, लेकिन इन्हां सादात नूं भी चाहिए ना। हुण अकीदियां तो पिछे तो ना हटो तुसीं, कल तक ये अकीदे दसी रखे ने, अज सानू ही नवें लैन ते चढ़ाई जाते हो। किहड़ी ट्रक की बत्ती पिछे लाई जाते हो, सानू भी तो दसो ना यार। पहलों सही सी या हुण सही सी, सानू भी तो कोई दसो ना। इस वास्ते अल्लाह का नाम जे, इसे वास्ते ओ इलियास कादरी साहब फरमाउंदे ने कि आला हजरत साड़ियां अखां बंद ने। हुण समझ आई जे क्यों बंद ने? आला हजरत, आला हजरत, अल्लाह ताला आपकी मोहब्बत को भी सलामत फरमाए। मुर्शदी अत्तार पर, मुर्शदी अत्तार पर, मुर्शदी अत्तार पर अल्लाह ताला आपको खुश रखे। हर कामिल मुर्शिद पर नूर की बसात हो। अजीज़ो इस वास्ते खुदा दा ना है, अपने अकीदे 1450 साल तो तयशुदा ने, ये साढ़े अकीदे बदलते नहीं ना। वह किसी मौलवी ने लड़ाई होगी तो अकीदा बदल गया, किसी पीर ना होगी तो अकीदा बदल गया। साढ़े पारू सारे लड़ पैण ते साढ़े पारू सारे इकट्ठे हो जान, साडा अकीदा वही है जेड़ा 1400 साल पहलों सी, और वही अकीदे इमाम मोहम्मद रजा ने सानू दिते। बस मुक्कदी गल ये है, इन्हां दीयां लड़ाइयां तो मुकड़ियां नहीं, तो असीं विच ही हलाल हुंदे रहिए। अब लो ना यार, बस साढ़े को हुण कोई नहीं हो हुंदा, असीं अपना अकीदा नहीं छड्डना। सीधे हो जाओगे तो हाथ चुमांगे, नहीं है तो साढ़े को नहीं चुम होंदे। आना मुंडियां दे चुम लांगे जेडे कम अज कम होकरा तो साइयां दे दिंदे ही फिरदे ने ना यार। एडा नेर यार पुछण वाला ही कोई नहीं, आले सुन्नत नूं आप ही खुड्डे लैन लाई जांदे हो। उस तो पहलो सीधे हो जाओ, बाद च रोना तो तुहानूं रोना चुप भी किसी नहीं कराउणा, मेरी गल लिख लिया जे। हाँ
گرامی قدر حضرات بس اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے جڑی میں بات کر رہا سی اتھوں ہی اگے ٹوراں جے جاگدے بیٹھے ہو تو میں کی کہہ رہا سی میں صرف اتھے ہی گل کی تھی میں کہا پتر مینوں 10 مکے کنے سن جنہاں میلاد نہیں منایا کنے سن مسلمان کہندا خوچا وہ اس وقت تو ادھر کافر تھے تارے تو میں کہا کافر بھی جھنڈا لگاتا ہے کہندا کافر تو نہیں لگاتا میں نے کہا پھر بتاؤ تم کافر ہے یا مسلمان ہے او دینا کھانے چ گال بہ گئی کہندا خوچا اگلے سال تم ہمارے گھر تقریر کرے گا میں کہا تو کر ہم آئے گا ہم آئے گا ہم کر کے جائے گا الحمدللہ بڑیاں ہندیاں یقین کرو یہ ہے میری بخشی واسطے ادھر چیزیں نہیں اور پلے میرے کھ بھی کوئی نہیں میں صحیح کہہ رہا ہوں نبی پاک علیہ السلام جس لئے جلوہ گر ہوئے نا تے تہجد دا ٹائم سی کیڑا ٹائم سی توجہ میری طرف رہے آپ حضرات کی اچھا یار اتھے نا محدثین اکرام نے اور اہل عشق اہل نظر انہاں سوال اٹھا تہجد دا ٹائم کیوں سے فرمایا جی اس واسطے سی کہ اس لئے نا رات جاندی پئی تے دن آندا پہ ہے اس واسطے سی بھی چلو جاندی جاندی رات نو بھی برکت مل جائے تے آندے آندے دن نو بھی برکت مل جائے رات اے نہ آکھے بھی میں ہی برکت آلیاں تے دن نو کچھ نہیں ملیا حضور دی ولادت دا حصہ تے دن اے نہ آکھے بھی مینوں ہی ملیا تے رات نو کچھ نہیں ملیا فرمایا دوواں نو حصہ دے یہ راضی رہنا سارے چلو اس گل تے ویلو تسی سبحان اللہ بھی کہہ لئی تے چہرے بھی کھل گیا بھی واہ مولوی صاحب گل سنائیے لیکن اس تو بھی ایک اگلی سناواں میں تو انہوں پہلے دسے بھی میں امام محمد رضا دا غلام ہاں تو میں تو صاحب دیگا ادھر ویکھیا دے توجہ جی اگر رات تے دن نو ہی حصہ دینا سی نا یہ کام تے مغرب ویلے بھی ہو سکدا سی اس ویلے بھی دن جاندہ پیا تے رات آندی پئی ہے نبی پاک مغرب ویلے دنیا تے جلوہ گری فرماؤں دے اس ویلے بھی تے ہی گل ہونی سی اس ویلے بھی رات تے دن دا ٹاکرا ہوندا ہے تے تہجد ویلے بھی رات تے دن دا ٹاکرا ہوندا ہے ہوں دو ٹائم ٹاکرا ہوندا ہے تے پھر انہاں دو دے وچوں تہجد دا ٹائم دا کیوں انتخاب ہویا کہندے مولوی صاحب گل تیری ٹھیک ہے تے انہاں دا جواب کی ہے میں کہ جواب جے سوال میں اٹھایا ہے نا تے جواب بھی میں ہی دیواں تے ہن جنہ اگے بولے اس تو تکڑا بولو گے نا جے سینے نہ روشن ہو جان تے میرے نال گل کریا جے آ جڑے گوڈے پھڑی بیٹھو چھڑ کے میرا سونا چھڑ کے تکڑے ہو کے بیٹھو ذرا میں قوم نو نہ کمزور بندہ تے نہ میں کمزوراں تقریر کر سکنا جاگے آ جے ذرا مغرب ٹائم اگر نبی پاک دنیا تے ہوندے نا رات دے نو تو برکت مل جاندی لیکن جڑے فلسفی ریسرچ اسکالر اے جڑے سوچن والے ریسرچ کرن والے انگریز انہاں نے پتہ کی سوچنا سی کی ریسرچ کرنی سی یار نبی ویکھو کیڑے ٹائم تے آیا ٹائماں دا بڑا کاؤنٹ ہوندا سیانے کہندے نے ویلے دیاں نمازاں تک ویلے دیاں ٹکراں اے دا مطلب ٹائم ویلا کاؤنٹ ہوندا ہے انہاں نے یہ کہنا سی دیکھو نبی کس ویلے آیا ہے بھی جسلے دن چلا گیا روشنی چلی گئی رات آ گئی نیرا آ گیا ہے تے اے تے یار نبی نیرے لے کے آیا ہے اللہ نے فرمایا سوچن والے تکڑا ہو کے سوچی میرا حبیب اس لیے آندا پیا جسلے رات چلی گئی نیرا چلا گیا ظلم چلا گیا کفر چلا گیا تے ہن روشنی آندی پئی ہے فرمایا میرا یار بھی ہون آیا چونکہ نور والا جو ہے تے نور لے کے ہی آئے گا نا بولو نا یار سبحان اللہ دسو دل دے اندر ٹھنڈ پہنچی کہ کوئی نہ پہنچی اے مقصد ہے نبی پاک دا تہجد لے آن دا تاکہ اشارہ ادھر ہوئے یہ نبی نور والا ہے اور نور کے وقت آیا ہے اور نور لے کے آیا ہے ایسے واسطے ہی فرمایا نور والا ہاتھوں کے نور والا نور لے کر سارے عالم میں یہ دیکھو کیسا نور ایویں نہیں ہے گلہ نے سرکار اس ویلے تشریف لے آئے نے گل سنگیو سونے ہو کے تے دور نہ ٹر جائے امام حسن پاک دی بھی ایک گل کرنی ہے نا شعر چونکہ آپ دا عرس مبارک بھی ہے تے گل کرنا تے بڑی ضروری ہے نا جی حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ جاگ دے بیٹھے ہو گل سنا لما جی آپ دا اینا سونا کردار سی آپ دے کول ایک شخص آ گیا تے کہنے لگا حضرت میں بڑا غریب ہاں تے سنے ہیں بڑے ہی سخی ہو تے حضور میں خالی نہیں جانا تے آج جو کچھ ہے مینوں دے چھڈو سانو کوئی ادھا کہنا بھی آج جو جننے پیسے جیب چنے دے چھڑا آپ کہتے تیرے پیو نے کما کے دیتے نے ہوئے آپ دے تیرے پیو نے کما کے دیتے ہوئے میرا جنہ دل کروں میں دوں اللہ دی راتے تو کون ہونا ہے صرف جیب دے منگے وہ کی کہندہ ہے کہندہ جو کچھ ہے میں اج لے کے جانا ہے امام حسن پاک نے فرمایا بھئی انج کرو جیڑے کمرے دے وچ سارا خزانہ پہ ہے نا جو کچھ اے دا بوا کھول دیو تے انہوں اندر باڑ دیو
مٹھے بولو ہیں کسی کو فوت نہ ہو جائے ایو جیاں گلاں تے جا کے بولیا کرو سخی سخی ہوندا ہے پر میں ایتھے میرا سارا کچھ پیا آ ویکھ لے جناب علی انہیں آکھا میں سارا ہی لے جانا ہے فرمایا بن لا بھائی چادراں جی میرے بیٹے فرمایا بن لا بھائی سارا کچھ بن لیا باہر آ گیا کہندا حضور چکیا نہیں جاندا تو آپ نے یہ نہیں فرمایا بھی جنہ چک ہوندا ہی انہاں لے جا تو فرما ہون کہندا جی مینوں 5-7 بندے کرائے تے لیاونے پینے نے تے تھاں جانا ہے ہاں اگر یہ گل میں نہ بھی کہا سکا میں ذمہ دار ہاں امام حسن پاک نے غسل مسکراؤں فرمایا جا یار بندے لے آ اچھا ایڈا سیاਣਾ جدو سامان سارا چک لینا ٹرن لگا کہندا جی کرایہ بھی انہاں دا تسی دینا میں کوئی نہیں جے دینا امام حسن پاک نو فرماؤں لگا امام نے یہ نہیں فرمایا بھی یار ایک بک بھر کے دے دے ایتھوں بھی عرش لے جانا تے دل فرمایا جا یار سامان چھڑ کے آ جاؤ کرایہ میں تانوں دیاں گا انج دے سخی سن تے سخیاں دے سخی سن انہاں دے غلام تے انہاں دے نوکر ہو اسے واسطے میں تانوں آکھیا ہے یہ جڑے 7-8 مہینے گزرے نا غریباں تے سفید پوش لوکاں تے بڑے بھاری گزرے نے یار ہیں میلاد شریف دے وچ اگر لاکھ روپے دا پنڈ سجاؤندے اس واری 10,000 دا سجانا ہے باقی سارا پیسہ غریباں چ ونڈ دے اور لوکاں دے سامنے نہ دیویں تے کیمرے تصویراں بنا کے نا فیس بکاں تے نہ لائیں ایک 5 کلو دا لفافہ دینا ہوندا تے 11 جنے پھڑاؤن والے ہوندے نے تے سارے بوتھا اڈیا ہوندا اس کر کے لفافے نوں ہاتھ لاؤن ڈے ہوندے نے سارے وی فوٹو بن جائے میں کہا کمینیاں آ بھی ایک بناؤن ڈیا یہ اتھے ہی بنوا لا تے بڑی گل ہے انہاں کیمرے چ نہ بنوا خدا دا خوف کر لے یار انہیں نہیں جینا اس محلے دے اندر جنوں تو دین ڈیا سارے دے سامنے تو کیا میں امید کراں کہ میرے پرا سنگیے دی توجہ فرماؤ گے ضرور آپ نے مہربانی فرمانی ہے نبی پاک بڑے خوش ہوندے نے اللہ بڑا خوش ہوندا جلے اودی مخلوق تے مہربانی کیتی جائے اور پھر مسلمان ہوے عاشق رسول ہوے انہاں تے اور خوشی ہوندی ہے امام حسن مجتبی رضی اللہ تعالی اللہ پاک نے کمال عطا فرمایا ایتھوں گل سنانے دا مقصد یہ ہے اپنے اندر نا خرچ کرن والا ہاتھ بھی رکھو خرچ کرن والا سمجھ آئی حضور نے فرمایا اس طرح کے ہاتھ سے اس طرح والا ہاتھ بہتر ہے ہائے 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 گل حدیث مک گئی یہ حدیث ہے اس طرح کے ہاتھ سے اس طرح والا ہاتھ کیا مطلب جڑا ہر ویلے روں منگی رکھے وہ چنگا نہیں ہوندا چنگا وہ ہے جڑا ہر ویلے دئی رکھے اور جڑا بندہ دے چھڑدا ہے نا جی چاسی وہ دی آوندی حضور نے ایک باری سوال فرمایا اپنے مال دی حفاظت کرو گے یا وارثاں دے مال دی یہ حدیث شریف چ بخاری دے اندر انہاں آکھیا حضور اسی تے اپنے مال دی حفاظت کران گے تے فرمایا دسو پھر تہاڈا ہے کیڑا تھوڑا جہا سوچ لے تہاڈا مال ہے کیڑا تے او چپ ہو گئے کہنے لگے آ جڑا ساڈا مطلب زمیناں تے جائیداداں تے دکان تے آڑتاں یہی ساڈا ہے فرمانی یہ نہیں تہاڈا یہ تے جدوں ٹر جانا یہ تے وارثاں دا ہونا ہے تہاڈا کیڑا ہے او دسو مینوں اس لیے گل کھلی حضور آپ بتائیں کہ ہمارا کون سا ہے فرمایا تہاڈا مال وہی ہے جڑا حلال تسی کھا لیا ہے یا جڑا اللہ دی راہ دے وچ خیرات فرما چھڑے اے جے تہاڈا مال اس واسطے اللہ دی راہ دے وچ خیرات کریا کرو سمجھ آ رہی ہے نا اور اوہی کام آنا جے اوہی کام آنا جے وہ کام آنا تو پھر ہی چس بڑھنی ہے جناب ہے عزیزان مکرم اس واسطے میں عرض کرتا بھئی امام حسن دی گل صرف گپ واسطے نہیں سنائی یہ حقیقت حال بھی ہے اور پھر آپ دے نقش قدم تے چل دے آپ دے غلام بھی انجی کر دے سن سیدی اعلیٰ حضرت دا نام تے جان دے ہی ہونے ہونا جی اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل آپ دا ذکر بھی میں آکھا سی نا ہونا ہے چونکہ آج تے خاص رات امام احمد رضا دی ہے نا امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ وہ ہستی نے جنہاں نے 6 سال دی عمر میں پہلی تقریر فرمائی سی اور 2 گھنٹے تقریر کیتی سی اور سنن والے تیرے میرے ورگے نہیں سن سارے جید علماء سن سمجھ آئی اور اکثر وہی سمجھ آ رات بیٹھے سن اور موضوع میلاد مصطفیٰ سی او دے وچ ایک نقطہ بیان کیتا جے تانوں ذوق ہوے تے سناواں اعلیٰ حضرت صاحب نے فرمایا لوگ سانو پوچھتے ہیں کہ تسی ربیع الاول چ بڑا نبی پاک دا ذکر کر دیو بالخصوص 12ویں نو جلوس کر دیو کیوں کر دیو اینا نبی نو کیوں یاد کر دیو اعلیٰ حضرت نے فرمایا دسو بھئی جدو حضور دنیا تے تشریف لے آئے سن تے آوندیاں ہی اپنی امت نو یاد کیتا ہے کہ نہیں کیتا ہے لوکاں کہڑی بالکل کیتا ہے اسی تے یہی علماء کول سنیا اور علماء لکھیا بھی یہی ہے حدیثاں دسدیاں نے ادھر ویکھیا رے تے فرمایا امت نو ایڈا نمک حرام تے پھر نہیں نہ ہونا چاہیے کہ مطلب فرمایا او نبی آوے تے امت نو یاد رکھے جدوں او دیہاڑا آوے تو امت بھی تے نبی نو یاد کر کے بخائی چھڑے نا
سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ اس واسطے نبی پاک نو یاد کریا کرے جو انہوں نے سانو یاد کیتا سی. لو جی سوکھا ہی طریقہ نبی دے میلاد مناؤن دا ہے. یہ اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی. بس آخری بات سنا رہا ہوں. مینو احساس ہے بالکل مہمان حضرات بیٹھے نے لیکن جڑا میں ٹائم دیتا سی یہ بزرگ ہی ترلا ماریا ہے تو میں تھوڑا جی اللہ آپ خوش رکھے. جاگدے بیٹھے ہو تو سنا دے ماں نہیں تو بس کر چھڑیے جناب. اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ. اللہ پاک نے آپ بڑے بڑے کمال عطا فرمائے. انہوں نے ایک کمال یہ سی کہ گل سمجھان دا ٹنگ آپ تو پیچھے بس سی. آپ ایک باری مسیتے گیا تو ایک بندہ نماز پیا پڑھے اینج اکھاں کھول کے تین جگہ پیا دیکھے. انہیں جدو نماز پڑھی فرمایا سنگیا گال سنا گیا. وہ فرمایا تو نماز پڑھ دیا منہ چکیا سی حالانکہ سجدے والی جگہ تے ویکھنا چاہیے. تو کہندا میں ہن کعبے والی نہ ویکھاں. تے فرمایا دس پہ آئی. سادہ جی فرمایا دس پہ آئی. انہیں کہا نہیں دسے پاویں نہ دسے میں منہ بھی نہ کراں. تے فرمایا اے نماز وچ انج کرنا. کہندا کعبے والی جدوں منہ کرنا تے میں ویکھاں بھی نہ. آپ نے فرمایا پہ جلے رکوع جاویں نا تے پھر انج کریا کر تے جدوں سجدے جاویں تے ایتھے سجدہ کریا کہ تیرا بوتھ تھا ادھر ہی رہے. نال کہندا سرکار مینوں مسئلہ سمجھ آ گیا. فرمایا بس توجہ نہیں فرمائی آپ. وہ کئی بندے ہوندے نے جڑے لاتوں کے بھوت باتوں سے نہیں مانا کرتے. اصول اے وے جلے نماز پڑھنی ہے نا اس ویلے نگاہ ہوے سامنے سجدے والی جگہ تے. جدوں رکوع جانا ہے پیراں دے نہواں تے جدوں سجدے جانا ہے تے نک دی ہڈی تے نظر ہونی چاہیے. وہ کئی ہوندے نے نا نہیں میں سامنے ہی ویکھنا بھی تو کھلوندا نہیں سامنے تیرے پیو دی شریعت ہے مسئلے تے عمل کر. وہ نہ منے. اسی طرح اعلیٰ حضرت صاحب فرماتے ہیں ایک مسیتے میں گیا تو اتنے بندے نے اندر کھلو کے اذان دیتی. مسجد دے اندر جتنے سبھا کھلو کے نماز پڑھی دی ہے نا اتنے اذان نہیں دے سکتے. یا محراب دے وچ دیو کیونکہ بعض علماء دے نزدیک محراب مسجد تو باہر ہے. نہیں توجہ فرمائی یہ بعد وچ ایجاد ہویا ہے. یا پھر نال کمرہ ہوے اودے وچ دیو تو یا مسجد تو باہر اذان دیو. یہ تو سارے چپ ہو گئے. چلو میں تو مسئلہ ہی دسنا ہے نا. اعلیٰ حضرت صاحب یہ مسجد چو باہر اذان دینی چاہیے. نال علیحدہ کمرہ بنایا کرو. ہو گیا نا پریشان. مسئلے تے آپ سن دے نہیں ایت مسئلہ ہے ساڈا کہ مسئلے آپ کو نہیں سن دے. اعلیٰ حضرت صاحب نے فرمایا او بھائی اذان باہر کھلو کے دینی سنت ہے. تکبیر اندر اذان باہر. کیوں؟ سادہ جی دلیل ہے. اذان دا مطلب ہوندا بھی سارے نو سدو اندر. تکبیر دا مطلب ہوندا جڑے اندر بیٹھے ہونا دسو بھی اٹھو کٹھے پڑھیے. او بولو سیری ہلائی جاندے ہو. تو فرمایا سدنا باہر تو باہر کھلو کے ساتھ اندر نہ چلے سدنا اندر کھلو کے ساتھ. وہ کہے نہیں جی میں ایتھے ہی دینی جان. آپ نے انہوں فرمایا بھی سنگیا گالے وے نبی پاک علیہ السلام نے جو فرمایا نا وہ دیتے عمل کر. یہ ساڈا دین نہیں ہے سائیاں دا ہی. انہوں نے کہا نہیں جی میں تے ایتھے ہی اذان دینی. میں بتھیرے مولوی ویکھے نے کئی ہوندے نا میں بتھیرے ویکھے نے. سیدی اعلیٰ حضرت صاحب رحمۃ اللہ آپ نے فرمایا بھی انہوں نہ ہوں دوے طریقے نال وڑیے. اعلیٰ حضرت نے نہیں فرمایا بھی تو میں مولوی فلان بس چپ کر گیا. آپ نے فرمایا سنگیا کرنا کی ہے. آخر میں کچہری چ ملازم ہاں. آپ عدالت نہیں سن کہیں. آپ فرماتے ہیں عدالت فاروق دی ہی ہے. یہ کچہریاں نے سمجھ آئی نا کچہریاں ہی نے. آپ سرکاری حکومت نہیں سن کہیں بھی سرکار نے آیا فرماتے سن سرکار مدینے والے ہی نے. باقی ساریاں حکومتیں ہی نے اتھوں دیاں گلاں نے. سرکار وہی نے. عدالت فاروق اعظم دی سی. یہ تو کچہریاں نے ساریاں. سرکار اعلیٰ حضرت نے فرمایا اچھا کچہریاں چننا ہے تو فرمایا اتنے کرنا کی ہے. آخر میں جج دے کولو کھلوتا ہوں نا تو جج مینوں کہندا ہوندا بھی ہوں فلانے ملزم نو ساتھ ہوں فلانے نو ساتھ فلانے نو ساتھ. تو فرمایا جج دے کول کھلو کے ہی آواز مارنا ہے. آخر نہیں میں تو باہر بوا کھول کے کہنا فلانا آوے. تو فرمایا چبڑا اتنے ہی کھلو کے ساتھ کہندا نہیں باہر والے نو اندر سدنا ہے. فرمایا جی عدالت بھی سدنا ہوے تینوں باہر نکلنا پیندا ہے اذان باری بھی باہر نکلنا. چوکے بولو نا یار. کیوں بھائی مسئلہ حل ہویا کہ کوئی نہیں ہویا؟ اے نے میرے سیدی اعلیٰ حضرت. اعلیٰ حضرت دیاں گلاں چھڑ گئیاں تو بات بہت اگے ٹور جانی جے. میں آخری گل سنا کے پھر تواڈے کول اجازت لواں. توجہ ہے سب حضرات دی. سیدی اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ تشریف فرما سن تے ایک ہندو آ گیا. ہندو انہیں آخیا میں تواڈے مولانا صاحب تے سوال کرنے جے سوالاں دا جواب دے گا تو میں کلمہ پڑھ لاں گا. انہیں آگے آخیا ہے میں کلمہ پڑھ لاں گا. اعلیٰ حضرت صاحب نے پتہ لگا فرمایا اثر دی نماز دا ٹائم ہے. کہتا یہی میں پوچھنا ہے. تو آپ نے فرمایا پھر اثر تو بعد کہنا نہیں یہ اتنے ہی پوچھنا ہے. کہتا جی تو تسی رب دی عبادت کر دیو پھر 5 ٹائم کیوں کر دیا؟ ہر ویلے کریا کرو. یہ ٹائماں تے عبادت کرنی یہ تو ساڈی سمجھ نہیں آؤں.
आला हजरत ने फरमाया भी जमात का टाइम जाता पिया तो जमात खड़ी होने वाली है, तू कौन है? उन्हें आख्या जी मैं हिंदू आर्या धर्म के नाल तलक है। फरमाया तेरी आर्या धर्म की फलानी किताब फलाना सफा वो भी लिखा भी तुसी भी 2 टाइम ही करते हो, तुसी 2 टाइम करो तो जैसे असी 5 टाइम करिए, तैनू मौत क्यों पैन रही है जनाब? इन्नी गल की चुप हो गया तो नाल वाला कहना हुण बोल, कहता नहीं मेरे होर सवाल ने। फरमाया जे इस ते मुतमिन हो गया तो मैनू जमात ना पढ़ लैण दे, तो मैं बाकी उन्हें आख्या ठीक हो गया जी। नाल वाला कहना हुण पक्का रही, हुण नहीं मौलाना साहब ने तेनू छड्डना, पक्का रही। वो कहना मैं वेखांगा जदों जवाब दिता। आला हजरत नमाज पढ़ी आ गए, कहना मेरे सवालों के जवाब, मेरे 3 सवाल ने। आपने फरमाया वो पिछली गल ते पक्का है? मुसलमान कहना हाँ बिल्कुल पक्का। आला हजरत साहब ने फरमाया सवाल कर, इबादत वाला। आपने फरमाया तो मैं तेरा हाल कर दिया। तुहाडी किताब च 2 टाइम लिखे है, हालांकि तुसी काफर हो, तो जे साडी किताब च 5 टाइम लिखे तो तुहानू टेंशन कादी है? आपने फरमाया सी इंसान है, साड़ियाँ जरूरियात ने, अल्लाह मेहरबान है अपने बंदियां ते। उन्हें फरमाया 5 टाइम आके मेरा शुक्र करो, बाकी मौजा मारो। वो जो अपनी किताब का हवाला सुनिया तो चुप हो गया। फरमाया जब तेरी किताब च ना होंदा ना, हुण तो पहले अपने का जवाब दे। वो जो अपना ओदी जुत्ती ओदे सिर वजी चुप हो गया। कहता मेरा एक होर सवाल भी। फरमाया होर कर लै। कहता नबी पाक नूं अल्लाह ने कुरान दिता है, आहिस्ता आहिस्ता क्यों दिता? इक्को बारी दे छड़दा। बैठे हो? आपने फरमाया यार गल ये वे तू अकलमंद बंदा है, काम आहिस्ता आहिस्ता होवे तो तां ही स्वाद आउंदा ही। वो कहता वो किस तरह? फरमाया जदों तू जम्मिया सी एडा 6 फुट दा सी। कहता नहीं मैं तो निक्कू जिहा सी, ते कहना मां नूं कहना सी मैनूं वड्डा ही जम है। आए हाय हाय। आला हजरत साहब सन ना, जिवें तैनूं पता इल्म दी ते फिर पिछों छल सी ना। वो चुप, कहना नहीं मैं पहले छोटा सी, फिर वड्डा, फिर वड्डा, फिर वड्डा, फिर एडा होया। तो फरमाया ये छोटा होंदा सी तेरी मां ने बड़ा लुत्फ लिया भी मेरा छोटा बच्चा खेडदा है। जदों तू वड्डा होया तो तेरे रिश्तेदार खुश हो गए भी मुंडा जवान होंदा पिया। जदों तू वड्डा हो गया तेरा ब्याह होया, तू आप एक लुत्फ वाली जिंदगी गुजारी। तो ये तो अल्लाह के करम ने ना कि आहिस्ता आहिस्ता तेनों शैवां दित्तियां। अल्लाह इधर करम करे आहिस्ता आहिस्ता शैवां। दरख्त हुंदा पहले छोटा फिर वड्डा फिर वड्डा। अल्लाह का करम है ना, जिवें चाहे यकदम दरख्त वड्डा नहीं करता। मालक नूं उम्मीद रहिंदी है बूटा उड़ खलोता है, वो गोडी करदा फिर वड्डा हुंदा है, फिर फल लगदा, फिर फुल लगदा है। ओदा एक अपना ही लुत्फ हुंदा, फिर मौसम दे विच अल्लाह दिंदा है। ते फरमाया हर शै अल्लाह आहिस्ता आहिस्ता देवे, लुत्फ हुंदा है। इदां ही कुरान भी आहिस्ता दिता है। जिथे नमाज की लोड़ थी नमाज दे छड्डी, जिथे हज की लोड़ थी हज दे छड़िया, जिथे जिहाद की लोड़ थी जिहाद दे छड़िया, ते जिथे मुस्तफा नूं अपना मेराज करवाना सी उथे मेराज करवा छड़िया। वो समझ गया, कहंदा जी महल हो गया। मेरा आखिरी सवाल, कहंदा दसो जी। कहंदा जी नबी पाक मेराज ते गए सन? बिल्कुल गए सन। आखिर यार यह किहड़ी गल होई, अल्लाह पाक ने अपने कोल बुलाया तो बुला के फिर वापस घल छड़िया। अल्लाह ने जो अपने कोल बुलाया सी तो अल्लाह अपने कोल ही अपने हबीब नूं रखदा ना, मुहब्बत वाले नूं वापस नहीं ना घलदा। तुसीं कहंदे हो अल्लाह दा हबीब है, अल्लाह दा यार है, अल्लाह दा सज्जन है, तो तुसीं फिर वापस, यह किहड़ी गल होई? वाह भाई वाह। बैठे हो? आला हजरत साहब रहमतुल्लाह अलैह ने फरमाया बस आही इतराज? कहंदा जी आही जवाब चाहिए। फरमा हुणे दिन्ने आ। आला हजरत साहब ने फरमाया कोई किसी मुल्क का होवे बादशाह, वो अपने वजीर के जिम्मे लावे काम, भाई आ काम ही पूरा कर, ते वो बड़े आसन अंदाज नाल काम पूरा करे। बादशाह राजी हो जाए, उन्होंने अपने कोल सदे, ते कोल सद के उन्होंने इनामो इकराम अता करे। तो फिर वो अपने कमरे च ही उन्होंने ढक लेंदा, बन लेंदा भी इत्थे तू नहीं जा सकता, या उन्होंने वापस कहता जी वो वापस आऊ तो लोगों को दसो भी बादशाह मेरे काम ते राजी है, उन्हें आ इनाम दिता है। फरमाया अल्लाह ने भी अपने हबीब नूं नबूवत दी, अल्लाह ने भी इनाम दिता, दीन दिता। फरमाया सोने फैला, सोने ने फैलाया, फिर फैलाण दा हक अदा कीता है। अल्लाह ने भी कोल सदिया, शाना दित्तियां। फरमाया हबीबा हुण इत्थे नहीं रहना, दुनिया ते जा दस। कहंदा जी मैनू चासा आ गई है तो कलमा पढ़ाओ। आपने कलमा पढ़ाया तो मुसलमान फरमा छड़े। इसको कहते हैं इमाम अहमद रजा। इनके भी दामन से लिपट जाइए, खैर हो जाए। अंजमन गुलामा ने मुस्तफा लियो तुहानू मुबारक हो, पिंड वाले तुहानू मुबारक हो, जिन्ने अहबाब हो इदां ही इत्तेफाक दे नाल रहो, पक्के सुन्नी रहो, ते हर भांडे दा ढक्कन ना बनिया करो। मौसमी मुसलमान नहीं बनना कि मुहर्रमा च किसी नाल ते रबीउल अव्वल च साडे नाल। अल्लाह दा नाम जे सानू इदां दा 2 नंबर नहीं जे चाहिदा, 1 नंबर सदाबहार। हाथ चुके बोलो सानू केड़ा चाहिदा? हजूर दे सच्चे गुलाम बन जाओ। जिवें सुन्नी असी हुसैन नू माने, अल्लाह दी कसम है कोई नहीं मान सकता है। अल्लाह ताला हम सब की हाज़री कबूल फरमाए।